نعرے تکبیر، نعرے رسالت، نعرے ولایت، نعرہ حیدری۔ سلام یا حسین علیہ السلام۔ دعا برائے تنزیل نور امامت، اللہم صلی علی محمد و آل محمد۔ اللہم کل ولیک الحجت ابن الحسن العسکری علیہ السلام، صلواتک علیہ وعلا آبائہ فی ہذہ الساعۃ وفی کل ساعۃ من ساعۃ اللیل والنہار، ولیم وحافظا وقائدا وناصرا ودلیلا وعینا حتی تسکنہ ارضک طوعا وتمتعہ فیہا طویلا۔ یا کاشف الکربی عن واجہ الحسین علیہ السلام، اکشف کربی وکروب المؤمنین بحق اخیک الحسین یا ابا الفضل العباس علیہ السلام۔ نزیلو کا حیثو متجاہت رکابی وضیفو کا حیثو کنتو من البلاد، یا صاحب العصر والزمان علیہ السلام، ادرکنی ولا تہلکنی بحق امک وجدتک سیدت النساء العالمین۔ رب صلی علی محمد و آل محمد، اجل فرجہم وساہل مخرجہم۔ عظیم اللہ عظمت پاک سیدہ صدقہ ذکر پاک قبول اور منظور فرما۔ بحق معصومین علیہم السلام، انجمن غلامان کمر بنی ہاشم علیہ السلام دے تمام مراکین معاونین دے اسائیو محنت نو اپنی بارگاہ عالیہ وچ شرف قبولیت عطا فرما۔ اتنے مشکل موسم اور مشکل زمانے چ پاک مخدومہ دے ذکر پاک چ قدم قدم تے چل کے آن والیاں نو اجر عظیم عطا فرما۔ الہی آمین۔ جو مریضن مالک شفائے کاملہ عطا فرما۔ بالاخص جنہ مریضاں دیاں دعائیں میں حقیر دے ذمے لگیاں، پاک مخدومہ دی عزت دا صدقہ انہاں مریضاں نو صحت کاملہ عطا فرما۔ جو فانی جہان تو ٹر گئے، مالک کبیرہ صغیرہ گناہ معاف فرما۔ بحق سیدت النساء العالمین، ولی العصر علیہ السلام، بقیت اللہ العظم، شہنشاہ معظم، سر اللہ القدیم، حجاب اللہ الکبریٰ، قدرت اللہ العظمیٰ، امام زمن علیہ السلام دے ظہور پاک کی تعجیل فرما۔ عملاً سیرتاً صورتاً کرداراً سانس لائق کر، جو ساڑیاں اکھیں تواڈی پاک حجت دی زیارت کر سکے۔ قبولیت دعا دا عمل ہے، حدیث حجت ہے۔ قبولیت دے اگے حجاب، اور وہ حجاب اس ویلے تائیں نہیں ہٹنا جتنے تائیں دعا کرن والا اپنی دعا دے بعد اہل بیت رسالت تے درود نہ بھیج دے۔ قبولیت دی خاطر سارے صلوات اونچی آواز میں اللہم صلی علی محمد و آل محمد، اجل فرجہم وساہل مخرجہم۔ بزرگ عزیز دوستو، مزاج موسم جناب دے سامنے ہے۔ میں تواڈی عقیدت اور مودت نو سلام کر کے اپنی نوکری دا آغاز کرن لگا۔ بیان موسم دا مزاج جیسا 3 دن تو ہے، اور آج اور زیادہ تیز طوفانی بارش۔ ایسے موسم میں جو لوگ اپنی زندگی دے معمولات چھڑ کے گھر بہ کے سردی تو بچن دی غرض نال بستر چ آرام کر دین، تسی آرام چھڑ کے، کم چھڑ کے، موسم نو نظر انداز کر کے مخدومہ عالمیان دی پاک بارگاہ چ اپنی اپنی حاضری لوان ٹر آئے ہو۔ پہلے سلام کرداں، پھر دعا کرداں تو انہیں ایک سا نال مظلوم دی زخمی اماں اجر عظیم عطا فرما۔ ذکر چ آنا اپنی بھائی جان بی بی دی صف تے آ کے حاضری لوانا کافی ہے۔
اور تسی مسلسل 3 روز تو عبادت چو بلکہ 3 دن 3 راتاں تو لگاتار مالکاں دا ذکر سن رہے ہو۔ حضرت امام حسین علیہ السلام دی عزاداری کرنا بدعت نہیں، نبیاں دی سنت ہے۔ بہت شکریہ جی، مالک سلامت رکھ۔ میں پھر پہ آکھتا یہ بدعت نہیں، عزاداری سنت انبیاء ہے۔ بیٹا مائک کھلا رکھو، ساؤنڈ بے شک، وہ بارش دا شور ہے نا، شکریہ۔ میں پیچھے بھی ہٹاں تو آواز عزاداراں تک پہنچی۔ امام حسین علیہ السلام دا رونا نبیاں دی سنت ہے۔ بادشاہ کریم کربلا محسن انسانیت حضرت امام حسین علیہ السلام دے پہلے عزادار دا نام ہے حضرت آدم علیہ السلام۔ یعنی عزاداری حضرت امام حسین اس وقت تو جاری ہے جب چون اللہ نے اپنی مخلوق چون پہلا انسان زمین تے بھیجیا۔ ذکر مظلوم کربلا بادشاہ حسین دا رونا اس وقت تمہیں، بلکہ انجا کھاں تاریخ عزاداری اتنی قدیم ہے جتنی انسانیت دی تاریخ قدیم ہے۔ اور کربلا دے بعد امام حسین علیہ السلام نو ہندو، یہودی، عیسائی تک روئے۔ یہ تو زندہ انسان ہیں، مظلومیت سن کے کسی دا بھی دل نرم ہو سکتا ہے۔ محسن انسانیت نو کربلا دے بعد پتھر روئے، زمین روئیے، درخت روئے، چاند سورج ستارے روئے۔ کربلا تو پہلے رونا نبیاں دی سنت ہے۔ مثلا اللہ حضرت آدم علیہ السلام نو، حضرت آدم علیہ السلام نو اللہ بھیجیا زمین تے خلیفہ بڑھا کے، انی جائل فی الارض خلیفہ۔ تخلیق آدم و حوا دی اکٹھی کی تھی، جنت دونوں نو اکٹھا رکھیا، مگر زمین تے الگ الگ بھیجیا۔ جب جنت چوں وہ جڑا مقصد توحید خلقت آدم دے متعلق قرآن اچ دسی آئی نا کہ میں زمین اچ خلیفہ بھیجنا ہے، جب اس مقصد دی تکمیل دا وقت ہویا، ایک صلوات پڑھ لو جی آواز نہ بھائی جن من ویکھو، بندہ مجلس سننا نہ رہے تو من ویکھو۔ صلی اللہ محمد و آل محمد۔ تشریف لے آئے ہو ایڈے مشکل موسم وچ تو پھر ذکر والے پاسے ذہن رکھو، اور آن والے ہر عزادار نو کروڑ بسم اللہ، جویں دل کرے جتھے دل کرے ٹور کے آپ بمن جڑے پہلے تو موجود ہیں انہاں دی توجہ ذکر ال ہوگی۔ جدے جنت جو آکھے نا زمین تے جاؤ تے آدم ٹرن لگے تو عزیزم مالک فرمایا وعدہ لا شریک حکم دیتا، اے آدم میرا قانون ہے، یہ لباس جنت زمین تے نہیں جا سکتا۔ یہ قانون ہے ندی جیڑا زمین تے آوے وہ بے لباس آندا ہے۔ دنیا تے ہر آن والا بے لباس آندا ہے، جیڑا اتھوں واپس جاوے او دے نصیب وچ ہووے تے سفید پا کے جاندا ہے۔ آدم علیہ السلام جنت دے لباس اتھے ہی چھوڑیا، جنت دے درخت، کچھ مفسرین آکھے کیلے دے پتے، عزیزان او لباس بنا کے آدم زمین تے چلن لگے۔ تے فرمایا رب العالمین کیا ایک قانون ہر کسے واسطے ہمیشہ یکساں رسی؟ من جو آکھے نے لباس جنت لہا کے جاؤ، میں تو لباس لہا کے جا رہا جو زمین تے جا نہیں سکتا، کیا کدے بھی جنت والے کپڑے کسے واسطے زمین تے نہ ویسن؟ شاباش آپ دیئے جی یا علی علیہ السلام، شاباش بیٹا جیتے رہو۔ لو جی میں پھر پیادا جی سلام ہے تھوڑیاں عقیدتاں نو انشاءاللہ اے عقیدت مودت ولی الامر علیہ السلام دے انقلاب تک تو نصیب راوے۔ مشکل موسم دی سختی بارش نظر انداز کر کے اس سردی اچ بھیج کے آمنا تے پھر ذکر المتوجہ ہو جانا، پھر سلام ہے۔ اللہ جی کدیں بھی جنت والا لباس کسے واسطے زمین تے نہ ویسی؟ فرمایا آدم ایک گل سمجھی جا تے معاشر تے آمن والی نسل وچ پیغام پہنچنا چاہیے، مالک تے مہمان وچ بڑا فرق ہوندا ہے۔
اچھا اچھا اچھا، ایک درود دے سائے چ قبلہ و کعبہ بزرگ محترم جناب بابا سید شفقت محسن کاظمی صاحب نو ممبر تک پہنچاؤ جی۔ آؤ باؤ جی بسم اللہ، کرسی یہی رکھوا دیئے کروڑ بسم اللہ، کروڑ بسم اللہ، پھر صلوات پڑھو جی، بابا جی تشریف لے۔ بابا جی بسم اللہ، تواڈی دعا دی چھاں اجازت ہے میں نماز کروڑ بسم اللہ۔ اپنی وجہ دے اپنی مثال آپ مدا، تعارف نہیں احترام و استقبال واجب سمجھ کے، قبلہ و کعبہ بابا سید شفقت محسن کاظمی صاحب مولانا بزرگان دی چھاں ساڑھے تے رکھے۔ بابا جی دعا ہوئے تو میں تکمیل عبادت کرا جی، اجازت ہے جی۔ آدم جنت جو روکن دا مقصد یہی آئی، میں قرآن اچ دس دیتا ہی پہلے دن بھیجنا میں تن زمین تے آئی، جڑا جنت اچ روکے آئی ادا صرف مقصد یہی آئی تن پتہ ہوئے تیری آن علیاں نسلہ نو پتہ ہوئے مالک اور ہے، شاباش، مہمان اور ہے۔ پنڈ دادن خان میں آواں بابا جی آمن انجمن دے اراکین خدمت واسطے ناشتہ چائے لے آمن، برتن اچھے رکھن، سان اتنی اجازت ہے او کھانا او غذا کھا لویے، برتن استعمال کر کے اتھے ہی چھڑ جائیے۔ بھائی جان برتن نو استعمال کرن دے بعد مالک دی چیز مہمان لے کے ٹور پوے۔ لوگ آدھے نے تہذیب دے خلاف ہے، اللہ کے آدم جا اپنی اولاد نو قیامت تک دسا دے، مہمان نو صرف اتنی اجازت ہے جیڑا جنت چا آسی وہ جنت دے کپڑے پیسی مالکاں دی مرضی ہے، اتھے آ کے پاویں یا عید تے مدینے مگاوے۔ شاباش یا علی علیہ السلام۔ یا علی امیر المومنین علیہ السلام مدری الحمدللہ رب۔ سستی سردی دا احساس ختم ہویا جی؟ آؤ چھڑ دیو جی، میں اتنا سفر اوکھے موسم میں کر رہے ہو، ذرا ذہن تو موسم دا سر اتھے تبارش کوئی نہیں، الحمدللہ حال دے اندر سردی بھی کوئی نہیں۔ اب توڑے اذہان ہو گئے جی مجتمع منتشر اذہانن وہ ایک پاسے متوجہ ہو گئے۔ اب جلدی نال بابا جی نو ممبر دینا ہے، وہ جنت دا قانون یاد کر کے، جنت دے سرداراں تے مہماناں دا فرق سمجھ کے آدم و حوا زمین تے آگئے۔ حضرت آدم علیہ السلام جتھے زمین تے تشریف لے آئے وہ سری لنکا چک پہاڑے، متوجہ رہنا، جنوبی ایشیا دا ملک جزیرہ سری لنکا جدے آسے پاسے سمندر ہے، ادھچ انسان دے آنسو دی شکل دا ایک جزیرہ ہے سری لنکا، بلکہ وہ دے بارے جغرافیہ دانا دن قدرت کی آنکھ سے ٹپکتا ہوا آنسو، بڑی مہربانی۔ آدم اتھے جی بابا جی بسم اللہ، جی بسم اللہ، جی بسم اللہ، صلوات سارے پڑھ لو جی۔ صلی اللہ محمد وآل محمد اجل فرجہم وساحل مخرجہم۔ توجہ ہٹی تو نہیں جی؟ ہوا نو بھیج دیتا سعودی عرب وچ، موجودہ سعودی عرب جس شہر دا نام ہے نا جدہ، اس دی وجہ تسمیہ شہر دا نام جدہ ہومن دی وجہ یہی ہے جو اتھے حضرت ہوا زمین تے آئے۔ وہ پھر عرباں تو کوئی پوچھیا نا کیڑا مقام ہے، جدہ دادی والا مقام، اس وجہ تو مشہور ہو گیا جدہ۔ اب درمیان آدم و حوا علیہ السلام دے درمیان ہزارہ میل دا فاصلہ ہے، مخلوق خلق نہیں ہوئی، راہ بنے کوئی نہیں، جتھے سارو ٹھامنا جتھے آدم علیہ السلام زمین تے پہنچن وہ پہاڑے تے آسے پاسے سمندر ہے، وہ سمندر دریا تے صحرا، آدم علیہ السلام او دی مدد نال عبور کیتے، جیڑا اپنی زبان نال پہ فرمیندن میں باقی نبیاں دی مدد چھپ کے پیتی ہے، مصطفیٰ دی ظاہر ہو کے کیتی ہے۔ جیتے رہو علیہ السلام، دوڑیاں زندگیاں دراز اپنے وقت دے اندر میں تمام کرنی ہے مجلس۔
دیکھو بارش دا شور ہن کم ہو گیا، یہ تواڈی آواز وچ، علی دے نعریاں دی آواز وچ، ذکر وچ بلند ہون والی آوازاں تے مالک رحمت کرن۔ بابا جی توجہ اور نتیجہ، چلتے چلتے تلاش ہوا وچ حضرت آدم اتھے آ بیٹھے جتھے اج خانہ کعبہ ہے۔ مجلس دا عنوان ہے عزاداری کتنی پرانی ہے، امام حسین دا رونا کتنا قدیم عبادت ہے اور کہندی سنت ہے۔ خانہ کعبہ جتھے اس شہر دا نام کیا ہے؟ شاباش بھائی جس شہر وچ خانہ کعبہ ہے اس شہر دا کیا نام ہے؟ مکہ۔ اتنا تو بول پو بیٹے، تمہیں بولنا چاہیے، اچھا بولنا چاہیے۔ یہ مکہ جدید نام ہے بھائی جان، یہ ہن دا رکھے ہویا نام ہے۔ اس شہر دا قرآنی نام ہے بکہ۔ قرآن پڑھا، بسم اللہ الرحمن الرحیم، ان اول بیت وضع للناس للذی ببکہ مبارکن، اور پنڈ والے تین جماعت ثانی عبادت واسطے آنا لے بکہ عربی وچ رونے والی جگہ کو کہتے ہیں۔ حضرت آدم مقام کعبہ شہر مکہ، روندے روندے آکھیا رب العالمین میں تلاش کر کر کے تھک گیا، ہن میرا امتحان مکا دیو۔ مالک فرمایا آدم جداں کوئی تھک جائے میرا قانون ہے میں او دا ابتلا ختم کر دیں، لا یکلف اللہ نفسا الا وسعها، تکلیف اتنی جتنی برداشت، تیری برداشت ختم میرا امتحان ختم، مگر وسیلہ بنانا پوسی۔ رب العالمین کن بناواں اتھے تے ہو رہے کوئی نہ۔ پھر قرآن آتا ہے اللہ نے تعلیم دی آدم کو، علامہ علم دیا، کس چیز کا؟ اسماء حسنہ کا، خوبصورت ناموں کا، حسین نام۔ آدم ذرا عرش والے پاسے ویکھ، آدم نگاہ کی تی عرش ہل تو عرش تے لکھے ہوئے ہیں 5 تن پاک دے نام۔ اچھا عزیزان اگر تھوڑی جی اور دعا کر سکو تے بزرگان مہربانی کر کے میری مدد کر سکیں تو پہلی جڑی تعلیم دنیا تے علم دا دور ہے نا جی، اللہ دے نزدیک علم کیا ہے؟ معلم اللہ بنے، طالب علم آدم بنے تے علم آئی 5 دے نام۔ شکریہ۔ 5 تن پاک دے اسماء مولا، اللہ تعلیم کی تے اللہ کے 5 نا چاہندہ رو تیرا ہجر مک جاسی۔ پھر آدم آدرے بے محمدن بے علیین بے سیدہ بالحسن و بالحسین علیہم السلام، انہاں 5 دے صدقے مالک میرا ہجر مکا۔ پھر دعا منگدے منگدے آدم آکھے میرا اللہ انہاں 5 جڑا نام ہے نا حسین صدقے ہو جاواں۔ جدوں میں آدھا نا حسین میری اکھاں چانسو آندن۔ اچھا کئی سالاں تو تسا نوٹ کیتا سی اس 3 جمادی ثانی تے دن نو رات نو کسے بھی وقت بارش ضرور ہوندی ہے۔ مولا جان دن میں ہمیشہ سوچتا وقت بدلے نہ دور بدلے، روئے زمین دے ایک حصے تے پاک نبی دی زخمی دھی دا ذکرے، اے اللہ دا عرش حسین دی زخمی ماں دی عزاداری کردہ ہے۔ میں بسم اللہ کرا کروڑ دفعہ بسم اللہ کرا۔ آدم پہ آدھے اللہ جی دعا منگ دیں وسیلہ بنے دے، جدو میں آدھا نا حسین میرے آنسو آئے کون دن مالک کون مظلوم میں جن دن آل ہنجوان نو ایڈا پیارے۔ بابا جی قبلہ میرا موضوع ہے عزاداری کتنی پرانی ہے، غریب نو رونا کہندی سنتے۔ اللہ جیز حسین دی غریبی تا دسو، پھر اللہ راوی بنے، جبرائیل ذاکر بنے، آدم عزادار بنے، کعبہ امام بارگاہ بنے۔ جتھے آدم امام حسین روین اس سے جاتے اللہ عرش تو بیت المعمور نازل کیتا ہی، اس سے جاتے پھر ابراہیم و اسماعیل تو کعبہ بنوایا۔
ایڈا پیارے اللہ نو اس مقام نال جتھے کوئی حسین نو روے. جبرائیل آ کے دسے تساں سارے انبیاء چ آخری نبی تے تواڈے سردار پاک مصطفیٰ دا پتر مہر دا سوار بہوں پیارا کربلا دی زمین تے تسا ماریا ویسی. نبی دی دھی دی پتر دی لاش تے گھوڑے بھج ویسن. کفن کوئی نہ دے سی، لاش ریت تے پئی راسی، بہنا رول ویسن. آدم امام حسین دی غریبی سن کے روئے. اگلا ازادار حسین نو نبی. انبیاء کی ازاداری پوری کتاب ہے، کئی دن دیاں مجلسن. نو دا نام نو نائی، نام ہے عبد الغفار. بہت زیادہ رومن دی وجہ توں کوئی پوچھا نہیں کون ہے، تا دیا نو نوئے والا رونے والا. ابراہیم و اسماعیل، یحییٰ زکریا، موسیٰ و عیسیٰ، ایوب یعقوب، بلکہ خود رسول خدا امام حسین نو 3 شعبان نو روئے. بی بی دے دکھاں دا ایک جملہ بھی کسے ذاکر نو نہیں پڑھنا چاہیے، آخری دا حق کے. جس دن حسین دی دنیا تے بھائی جان ہوئی ہے نا، آمد ان چاہ کے جھولی پا کے منہ چم چم کے بیٹھے آتے نے میرے چوں میں اندے چوں، اے میرا خون میں اس کا خون. جس اس نو راضی رکھیا اس میں راضی رکھیا. جس میرا حسین روایا اس میں مصطفیٰ نو روایا. نبی پیار پہ کر دن تے جبرائیل آ گئے، سلام دے کے امام دے ہتھاں تے امانت رکھی. اپنے پتر دے ہتھاں تو امانت سنبھالو. نبی چاہی تے ایک شیشی وچ مٹی. جبرائیل آ دے عالمین دے رسول تواڈے پتر دی مقتل دکھا کے، اے ہے کربلا دی مٹی. اس کربلا وچ تواڈا پتر تسا مری منے. ہر کسی نو دس دے ہے جداں حسین قتل ہو سی یہ مٹی سرخ ہو گئی سی. یہ اوہی مٹی ہے جڑی امام حسین کو لائی تے مدینہ چھڈن لگیاں. حضرت ام سلمہ نو دے گیا، نانی جداں مٹی رنگ بدلے وقت میری دھی دے سارے چ مٹی پا چھوڑے. الحمدللہ رب العالمین. کیا سونی روحانیت ہے. حق کو بن دے جنازیاں تے آ کے ہائے کریں دے شریف سونے لگ دیں. وقت میری دھی دے سارے چ مٹی پا چھوڑے. سمجھ ونجے جو میں مارے آ گیا. نبی سنیے پتر دی غریبی، بابا جی تے رسول رنن. بابے نو روندا ڈٹھے جیندا اج جنازہ ہے. اپنا مقام چھوڑ کے کول آ کے آدن بابا اج میرا حسین دنیا تے آیا تے تسی اج رو رہے ہو. ہن رسول ذاکر بنے، پاک مخدومہ ازادار بن گئے. نبی دسے جیڑا بہوں پیارا ہے نہ اے تسا مری ویسی. اے پتراں بھراواں دے سونی ہائے کیتی نے پتراں بھراواں دے جنازے چیسی جے ہر کہیں دے چامنے نے اس دا جنازہ کوئی نہ چیسی. بس بابا جی ماں سن دی پئیے تے نبی پیا دینے دی لاش تے گھوڑے بھیسن. آفرین مرحبا اجرکم اللہ. 9 حصے آئی تقسیم ہو سی. ادیاں بہنا رول ویسن. بابا میرے پتر دا جرم کی ہو سی تائید واسطے چونکہ مصائب ہائے کر کے بھائی جان جوانی مانو نال والا بندہ گواہ بنا ہائے کر کے نبی پیا دن ایو کو جرم سی ادی ماں تساں تے بابا علی. بابا بے گناہ ہو سی، ہاں بے جرم ہو سی. بابا وقت قرآن دی روح نال بے گناہ در رومن ثواب ہے. بابا میں ہوساں میں اپنے مسافر نو روساں. نبی آدن نہیں تساں نہ ہوسو. بابا تساں ہوسو. ڈھیر رو کے فرمایا میں بھی نہ ہوساں. ادا بابا علی ادا ویر حسن فرمایا نہیں وہ بھی نہ ہوسن. ہے بابا ادیاں بہنا او تو میرے حسین نو روسن. نبی ڈیر رو کے آدن حسن صحیح روسن نہیں. مالک شفا دینے تو اڈا سایہ سادات دا ساتھے قائم روے. میں مسائب دعا پہ کردہ پوری انجمن نو انہاں دے معاونین و اراکین نو مالک سلامت رکھیں. اس موسم میں جتنی سونی عبادت او حسن صحیح
روسن نہیں بابا اسا ہومنا نہیں تے بہنا رومنا نہیں تے میرے مسافر غریب نو کوئی نہ روسی تساں زاداراں دا مقام نبی فرمایا کیوں نہ روسن اللہ ایک قوم پیدا کرے سی جہندیاں نسلاں قیامت تک تیرے حسین نو روسن بابا انہاں چکے ویکھیا ہو سی میرا حسین مریندا نبی فرمایا نہیں وہ سون کے روسن بی بی پہ فرمائے دینا اچھا بابا کیڑا مقام ہے حسین دے رومن والے دا تیرے تے کیڑا دان تے احسان ہے حسین دی اماں دا شکر ادا کیتا کر جدا بیٹا ہائے ہوئے نا سیدزادہ جب ہائے زبان تو نکلے یہاں جلڑے پھر پاک مخدومہ تے درود بھیج کے دختر رسول دے احسان دا شکریہ ادا کیتا کرو جو تو ان پتر دا آزادار بنایا بابا وہ تو نہ سون کے رومنا ہے نہ میں ادھار نہیں رکھ دی بابا میرا وعدہ ہویا قیامت والے دن حساب ہونے ہر کسے دا تے جتنے تائیں میرے پتر دے ماتمی تے آزادار اپنے عملہ دا حساب دے کے جنت نہ ٹر گئے میرا وعدہ ہے میں عرش دا ستون نپ کے کھڑی راساں پورے ہو گئے 17 سال بابا جان اور شفقت ساجی قبلہ 18واں سال ہے تواڈی جدہ دی پاک غلامی نوکری ہے میری 18 سال دی نوکری دی قیمت سمر ہے جڑی 70 میں قوم دے جواناں نو تواڈی تائید نال دے کے جا رہے ہیں فرمان تے بیٹے غور کرو بی بی فرما رہے ہیں تواڈا تے میرا حساب ہوندا نہ سی جیندا کھلونا رسول نو چنگا نہیں لگدا او بی بی کھڑی راسی آؤ آج 3 جمادی اسانی ہے نبی دی دھی دا جنازہ ہے آؤ آج جنازے والے دن بی بی نال عہد کر کے جاویے انسان خطامہ ہوندیاں مگر اپنے آپ نو انج بناویے تو آڈا تے میرا حساب اتنا تھوڑا ہوئے توڑے ساڑی وجہ تو حسین دی اممہ نو ڈھیر نہ کھلو بنا پوے ایک سطر میں وین دی آکھنی ہے جی کیونکہ ماتم دی دہاڑے رومن دا دن نے بیٹھے کھڑے آزادار پردے ماما بہنا بیٹیاں پھر گزرے زمانے چھٹ گیا مدینہ آگے کربلا 72 گھنٹے دے تسا 71 جنازہ چاہ کے تو سہائے سونی کی تھی ہے میں پھر پیادا بابا جی 24 پاران دے پیاسے پہلے 71 جنازہ چایا تے وات دھی تے بہنان دے ویدیاں کس گیا آج جمعہ بی بی دا جنازہ ہے بابا جی جمعہ دا دن آئی جمعہ دی اذان دا ٹائم آئی جدہ امامت دا قرآن 2 حصے آئی تقسیم ہویا صدقے ہو جاواں ہزار زندگی قربان کرا بابا جی میں کل جنگ ضلع اے 70 آکھی جو امامت دا قرآن 2 حصے آج ایک بزرگ آزاد آ رہی انہاں کہ صرف 2 حصے آنے جواب پڑھیا تے حصے دی عبادت تمام ہو گئی اپنی بھی ہنج آ گئی آزاداراں بھی رو لیا میں آکھیا جی جدہ دھی کول آئی نا تے بہن 70 قدم تے آئی اس وقت ان 2 حصے وقت فوج دا رخ ہویا خیمے والے پاسے دھی بھی رج گئی اللہ تواڈی ہائے قبول کرے بہن بھی رج گئی 200 گھوڑے سوار دیگر لے پہنچے آتے آدن ہاتھ ملیں دے کھلے ہیں اساں انعام تو رہ گئے ابن سعد بغیرت آتا ہے کوئی نہیں رہ گئے انعام تو اجا کوئی ظلم موک گیا ہے اساں رجے نہیں اپنے گھوڑیاں دے سنبانو لوہے دیاں نالا لا لو مرحبا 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 جرکم اللہ تے مسافر دی لاش تے گھوڑے بجاؤ 200 گھوڑا بجداریا جنو رسول چم دیاں تھک دینا او دیگر تائیں 9 حصے آئی تقسیم ہو گیا الحمدللہ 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 حائد اجر سین کولے مخدومہ شام دی پاک امت ون حائد اجر دے سن جمعے نو مظلوم کٹھے
بابا شفقت شاہ جی قبلہ ذاکری دے مستعمل مشکل جملے تو ہٹ کے انہاں بچیاں نو اور اپنے اہل سنت مہماناں نو بھائی جان سمجھاون واسطے پاک رسول دی دوش دا سوار جمعے والے دن جمعے دی اذان ویلے قتل ہوئے، جمعہ گزر گیا، ہفتہ گزر گیا، اتوار دے دوپہر ڈھلے تے بہن لاش تے آئی۔ بھلا انہیں کیوں بھائی؟ روز مجلس سنن والے ماں دی جھولی تو جتنی عمر ہو گئی، ہر ویلے غریب نو رومن والے، فاصلہ ڈھیر آئی، میل ہزاران تے بہن نو آندیاں 48 گھنٹے لگ گئے، فاصلہ ہی 70 قدم دا، قدم نہ گنیے تو ایک ٹبا آئی، ٹبے دے ایک پاسے کٹھ ہویا برا آئی، ٹبے دے دوجے پاسے لٹی ہوئی بہن آئی، تے بھائی جان تیسرا دن چڑھیا تامی مرضی نال نہیں آئی، بھرا دے قاتل لے آئے، جتھے لٹی کے بیٹھیاں نو تو سدھا راہ ویندا ہی کوفے، اٹھان دا رخ ادھے نے کیتا، جان کے اس پاسے لے آئے جدے بھرا کٹھے بیان۔ میں تفصیل نہیں پڑھ سکنی، میں اشارہ کر کے ٹور جاساں، بس اٹھ دی کانڈ تو بہنا ڈٹھے بھرا کٹھے ہوئے تے ٹر دے اٹھان تو لے پیاں۔ آفرین مرحبا اجرکم اللہ، اما حسین دی راضیوں نے میں ہزار زندگی قربان کرا، میں صرف 2 جملے آکھنے، لتھیاں تے آئیاں لاشال تے شمر کمینہ، ادب سن سکو تے ہائے کر سکو تے دل دکھاون نہیں آیا، میں عبادت کراون آیا ہم تواڈی تے میری ہو گئی۔ اس کمینے قلم اٹھایا، قلم دی نوک بہت تیز آئی، اس و قلم چاہ کے علی زین العابدین دی نفیس کانڈتے یوم عاشور دی تاریخ دی پہلی سطر لکھی، نفیس کانڈ تو خون دیاں لکیراں لڑیاں تے وات پوچھے اس اے کیوں لتھیاں نا، سجادہ دن کٹھے ہوئے بھرا ڈٹھے نے تے جنازے تے رومنا چاندیاں، امام فرمایا رومنا چاندیاں تے شمر ہس کے آدھے ساڑھے کول ٹائم کوئی نہیں، حق بندائی بھائی، حق بندائی پینڈا لے، حق بندائی جو میں ہونا دا کیتا نے، قاتل آکے ساڑھے کول ٹائم کوئی نہیں تے بہن آدھی ہے سجاد انہاں نو آکھ من مجبور نہ کریں، جے میں زخمی ہاتھ چاہے زمین پھٹ ویسی، عرش ترٹ ویسی، قیامت آ ویسی، میں ٹرنا شام ہے پر وجنا بھرا نو مل کے۔ اس ویلے ایک فوجی نو غیرت آئی، شمر دے قریب آ کے تلوار نے آم چکٹ کیا دے، انہاں تے تھو کھانا تے نہیں منگیا، وہ پانی تے نہیں پیاں منگ دیاں، جڑیاں تو سن لٹ لیاں نو وہ چادراں تا نہیں منگیاں، منگ دیاں تا رومن پیاں، رومن دے وگر نہ تلوار چلے سا فوج چہل چل ویک کے، ہون تو ان سمجھ آسی جڑا رب دسی ممبر تو روز آتے ہیں، ایک کمینہ دے اچھا ایک وین دی اجازت۔ میرا عزیز ہے جوان ہے، اکھے چہانجے متھے تے میرا بے تے رو رو کے بیٹھا دے ایک وین، کٹھے ہوئے 9 بھرا، تریجے دیاڑے بہن آئی بیٹھی ہے تے وین، دوجی دفعہ سجاد کوئی منت کرن لگے انتے بی بی آکھے نہ کر منتا آئیو ایک وین ہی کافی ہے، ایک وین میں ان کرے سا قیامت شریفاں دیاں نسلہ میرے حسین نو روسین، بس بات لاشاں تے بیٹھیاں، بہنہ وین کدی نہیں یاد کیتے، کوئی بہن وین نہیں پکائی ودی ہوندی، برا مر گیا تو میں انج روساں، برا ناراضی ہوئے بہنہ نو صرف برا مندیاں خوشیاں یاد ہوندیاں، نہ بولتا ہوئے کانڈ ویک کے دعا بدی منگ دی اسی چلو ناراضی اے شالا جیندہ راوے، میرا پیکا مان ہے، اللہ نہ کرے کسے بہن دے مان مکن، برا مر ونجے وات بہنہ نو رکیندہ کوئی نہیں، بے تحاشا روندیاں تے روندیاں نو پیار نال اٹھایا ویندے۔ میرا عزیز عالم عباس ہونے جملہ پڑھ گیا ہے، بہناں تے دھیاں نو جنازیاں تو پیار نال اللہ کسے نو نہ بکھاوے، میں ڈٹھے جوان دا جنازہ گھر رہے تے رومن والیاں بہناں، اوڈا اوکھا ہوندہ ہے انہاں کولو جنازہ، بھائی جان رات دن رو بیٹھی ہوئے تے واتی جدہ جنازہ اٹھاون لگو، اس ویلے ہر سجن اگے ہاتھ بن سے تھوڑی دیر رکھو چاہ اس کوئی واپس آنا ہے، میرے وقت جتنے منٹ باقی ہیں انہوں نے سلام پہ کردہ،
اپنے جائے پدر اپنے قبلہ نو ممبر پیا دینا تواڈی مہربانی ہے تواڈی مدد نال میرے 4 آنسو آ گئے تساں بھی رولے عبادت دی تکمیل ہو گئی قاتلاں آکھے چھوڑ دیو لاشاں بہناں تو منتاں کریں دیاں روندیاں رجدیاں نہیں عزیز لفظ پہ آدھن انجے ہی ہوندے وقت بڑیاں منتاں دے بعد رشتہ دار جنازے چیندن جنازے ٹورویندن بہناں بیٹھیاں راندیاں میں وقت پہ آدھا جنازے چوی ویندن بہناں مٹی تے روندیاں راندیاں جنازے چوی ویندن بہناں وین کر دیاں راندیاں کائنات وچ ہکو مثال کربلا جتھے بیراواں دے جنازے پے رہے تے بہناں ٹر پئیاں آفرین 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 مرحبا اجرکم اللہ مرحبا اجرکم من السیدہ بیٹھے کھڑے سارے شامل ہو تو میں بالکل وین دے قریب آیا بس فرق آئی بابا جی جداں اٹھیاں تا لباس دے رنگ تبدیل آنا اللہ مان تھوڑا جی آواز اور ودا میں بیٹا ایک وین کریے تے میں ختم کرا 4 منٹ میرے وقت باقیاں 4 منٹاں جی میں تھوڑا سلام پیا کرداں اٹھیاں نہیں اٹھائیاں گئیاں بے پلانے ان چڑ اٹھ دی ایک خاصیت ہے او دی ایک صفت ہے اٹھ دی عمر پوری نہ ہوئے او دی کانڈ تے کسے نو بہاؤ او ایسیاں حرکتاں کریں ہے جو سوار ڈھے ونجے انہاں اٹھاں تے سوار کرایا نے جنہاں دی عمر پوری نائی جیڑا قطاری سب تو پہلا اٹھائی اس باقی اٹھا نال کوئی گل کیتی تے اٹھ رو پے اٹھ تے باندھی ہوئی آلی آدن سجاد وقت دے امام ہو ہر جنس دی زبان سمجھ دے ہو اٹھ کے آگ کے رنین امام خون رو کے آدھے نمہ مسلمان نہ سنجانن تو انہاں دی مرضی حیوانن اے سامنے اللہ اٹھ باقیانو پیادہ اتوان شامی جتنا مرے دے روین ترکھا نہیں بجنا تواڈی کانڈ تے علی دیاں دیاں سوار یا حسین یا حسین یا شاباش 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 آفرین مرحبا تواڈی کانڈ تے بادشاہ دیاں قداں نہ سفر کرن والیاں دیاں سوارن اٹھ اٹھے آکھاں نوئے دی 70 جی اجازت ہے وگر نہ اتنا روئے ہو میں ممبر دے چھوڑائیں تھائیں تو کافی ہے میں جوانی مانے دسیا تہے لاشاں تو اٹھیاں تے لباس دے رنگ تبدیل آن چلو سوال کیتا پہ آدن سلوک مسلمانہ کے کیتا ہے جدہ لاشاں تے آئین تا ہاتھ اتھے آن گھر تائیں رو سکیں جدہ اٹھیاں تا ہاتھ اتھے آن جن عباس سوار کریں دائی وہ چپ کر کے آپ اٹھتے بہ گئی ایک نو تو رنی آئی نا توڑے ہکا وین آئی حسین دی لاش تے تو کر کے اٹھی آئی ادھے ڈٹھا ہے تغازی دکھائی حسین 9 حصے آج نال اللہ گواہ بنا میں ہائے تے عباس کئی حصے آج جتے مانا انہوں تقسیم ڈٹھا تے بی بی آکھے تیرے سہارے آئی آم غازی میں لٹی گئیاں میرے ہاتھ رج گئے میری چادر کوئی نہیں عباس بے پلانے اٹھتے میں آپے بہ گئیاں 4 وین آلیا کی تین تے غازی جواب کوئی نہیں دیتا وات گردن پھیر کے ٹر دے اٹھتوں بھرا دی لاش ویک ویک کے آدھیے آنے در گئی اساں اجڑ گیا ہے کہ تھیان کے دے رے لائنی اٹھی ویکھتا سی او تیریاں بہنا دے ہاتھ کی ویشمہ رب دائنی جانج چڑھ پئیے یا حسین یا حسین یا حسین آفرین مرحبا حوصلے نال بڑے حوصلے نال وقت میرا پورا ہو گیا میں 2 منٹ سلام کرن واسطے تسا ہلکے دے ماتمیاں دے حصے دا وین پڑھا جس تے ماتم کرن دے تو ساتھی ہو 70 بابا جی آکھاں عباس دا ساروی تقسیم آئی گڑڑی سر آئی سارہائی گھوڑے دی گردن نال جدہ بہن آکھے تُن سام گیا تے میں لٹی گیا غازی گھوڑے نو آکھے اس اٹھ کول ونج دے تے میرا فضل سوارے اٹھ دے قریب غازی دی سواری آئی ہے سار گڑڑی چباس دا تڑپی آئے تے پتر تو غازی پیا پوچھ دائے میں کون فضل دا ساتوں کے تھا جدہ لٹی دراد ستائی میں کو حق لیں دے دی ہائی
میں کو فضال دسا تو ٹھہر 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 میں صدقے ہو جاواں انج حقا پتہ لگا ترائے جماعتی اسانی جنازے دا دہاڑا ہے تے شریف جی جتنی دفعہ کو میں کو فضال دسا دوجا سوال عباس دا سن دے ہو کر دے ہو ماتم ہائے میں تکو سے گیا ہم تو جیندہ کیوں زخمی زہارا جائی کیوں نہیں چادر بچوا میں سلام بھی اگر دائی وین پڑھا اتنے سوال جو بابے کیتے ہیں بدے ہاتھ وکھنا بیٹا جوانی مانو بدے ہاتھ وکھنا اتنے سوال جو بابے کیتے ہیں تے پتر کوئی جواب دیتا ہے ہاں ٹر دے اٹھ تو غازی دے پتر شام غریباں دا حال بابے دے سوالاں دے جواب چن سنایا ہے روندہ غازی دا پتر تے رو رو کے آدھا ہے دھی ملنا جاندی ہے بابے کی میں لاش تائیں پہنچایا یا پھر یا جدوں واپس ولیا مقتل قیصر دے چادر نہیں میں سراں وچ خاک میں مٹی نال برکے بنے اللہ اللہ